محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول وَلَا تُبْطِلُوا أَعْمَالَكُمْ۔ برادران اسلام، معزز سامعین حضرات، ہر قسم دیاں حمداں ثناواں تعریفاں کبریائیاں اللہ رب العزت واسطے، بے شمار درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، شمس الضحیٰ، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہوون۔ سامعین محترم، الحمدللہ علماء تشریف لے آ چکے نے اور میرے فاضل بھائی حضرت مولانا صافی الرحمن عاصم صاحب تشریف فرمانے اسٹیج تے بعد اندر انشاءاللہ جاندار شاندار خطاب فرمان گے۔ انہاں دی آمد تک چند باتاں تساں احباب دے سامنے آقا علیہ السلام دی شان دے حوالے دے نال کرنا چاہنا کہ آقا علیہ السلام دی ذات ایسی ہے کہ ہر لحاظ نال اعلیٰ، میرے محبوب دی بات بھی اعلیٰ ہے اور آقا دی ذات بھی اعلیٰ ہے۔ آقا علیہ السلام دا چلنا بیٹھنا سونا میرے محبوب دی ہر ادانو اللہ نے اعلیٰ بنایا ہے، میرے اور تساں واسطے نمونہ اسوہ حسنہ بنایا ہے۔ آؤ ذرا آقا علیہ السلام دی شان دا ایک پہلو اس انداز نال بیان کراں۔ قرآن پاک اندر اللہ نے اس بات دا اعلان فرمایا، قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا۔ اللہ نے نا اپنے محبوب دی شان عظمت دا تعارف اس انداز نال کروایا، سونیا تیرے تو پہلے بھی نبی آئے، کسے نبی نو میں نبوت عطا فرمائی، ایک شہر دی، کسے نو ضلع تحصیل دی، لیکن سونیا جدو تیریاں واریاں آئیاں انداز بدلیا، اس انداز نال اعلان فرمایا قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا۔ اللہ فرماندے نے سونیا میں تینوں رسول بنایا ہے، ایک ضلع تے ایک تحصیل دا نہیں، اے میرے محبوب میں تینوں رسول بنایا تے پوری کائنات دا بنا چھڑے ہے۔ اے اعزاز اللہ نے میرے اور تساں دے پیرو مرشد
مرشد نو عطا فرمایا ہے۔ اور اللہ دا خاص فضل ہے کہ جس محبوب دا سانو اللہ نے امتی بنایا ہے اس محبوب دی ہر ادا نو اللہ نے آلہ بنا چھڑے ہے۔ اور قرآن دے دوسرے مقام تے اللہ نے اس امداد نال اعلان فرمایا، اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ فرماندے نے میں قانون بنا چھڑیا، میں تے میرے فرشتے اسی سونے محبوب تے درود بھیجنے ہاں۔ اے ایمان والے ہو تسی بھی میرے نبی تے درود تے سلام پڑھو، درود تے سلام بھیجو۔ ذرا غور کرے آجے ویکھ لو ہر بندے دے نصیب اپنے مقدر اپنے۔ تسی احباب جتنے تشریف فرماؤ تے جیڑے ساتھی احباب آ رہے نے دل اندر خواہش تے طلب کیے زبان تے دعا کی ہے کہ اللہ میں یو خوش قسمت ہوا کہ جس شہر دی اندر جس علاقے دی اندر میرے محبوب نے اپنی زندگی دا وقت گزارے ہے اس شہر دا نظارہ اکھاں دے نال تکاں، مکی اور مدینے دیاں سیراں کراں۔ اے سونیا میں تے اس طرح کہا کرنا، ایک بندہ آقا علیہ السلام تے درود پڑھ دے اپنے گھر اندر بیٹھ کے او دی عظمت تے شان الگ ہے۔ ایک بندہ آ کے مسجد دی اندر آقا علیہ السلام تے درود بھیج دے او دی عظمت تے شان ایک الگ ہے۔ بندہ نماز دی اندر آقا علیہ السلام تے درود و سلام بھیج دے او دی شان الگ ہے، لیکن او دی عظمت دے کیا کہنے، مدینہ شہر ہوئے سامنے مصطفیٰ دا روزہ ہوئے تے زبان تے درود ہوئے او دے تے نظارے ہی وکرے ہویا کر دینے۔ اور تائیں ایک صاحب دل نے بڑی پیاری ترجمانی کی تھی، فرمایا اٹھو سیونی پڑھو درود حضرت، اٹھو سیونی پڑھو درود حضرت، جس دسیا راہ اسلام والا نہیں تا پوجنی سی اسی قومتا، پلیا رہنا سی راہ قرآن والا نالے پوجنا سی اساتے اوتے آنو، نام جپنا سی رام رام والا۔ اللہ پاک دا بہت احسان ہویا اس امت خیر الانام والا، اللہ دا بڑا احسان ہویا۔ میرے ویرو تے دوستو غور کرے آجے آقا علیہ السلام تے درود پڑھن دیاں عظمتاں کنیاں نے اللہ جاندہ۔ ہر بندہ آج دے صدور اندر مشکلات پریشانی دی اندر نظر آ رہے ہیں۔ کوئی بندہ اپنے کاروبار دی وجہ تو پریشان، کوئی بندہ اپنی اولاد دی وجہ تو پریشان ہے، کوئی بندہ کسے نہ کسے معاملات تو الجھیا نظر آ رہے ہیں۔ ذرا دیکھ لے جیڑا بندہ پیار نال محبت نال عقیدت دے نال آقا علیہ السلام تے درود بھیج دے اللہ نو دکھاں چو کیویں کر دینے۔ ذرا غور کر دے آنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دے کول ایک بندہ آیا سواری تے سوارے میرے آقا دے قریب آ کے کھڑا ہویا ہے۔ ایک بندہ دوڑدا ہویا آ کے کہن لگا آگ دے سونے محبوب دی ہے جیڑی سواری ہے میری ہے، جیڑا سواری تے سوارے انہیں زبردستی میرے کولو چھین کے لے کر کے آیا ہے۔ میرے پیغمبر فرماندے نے ہاں دا سیدے کولو سواری چھینیاں۔ او بندہ خاموش ہونٹوں دے حرکت دے اندر نے تھوڑا جیا وقت گزرے ہے تے میرے آقا علیہ السلام نو اسے سواری نہیں بول کے آکیا سونے محبوب جی جیڑا میرے تے سوارے اے میرا مالک اے کہن والا بندہ جیڑا اے جھوٹ پیا بول دے تے میرے آقا علیہ السلام کو لو او بندہ دوڑ جاندے۔ آقا فرماندے نے آن
ایمان والے یا دستے سہی نا تو لمبا سفر کر کے آیا ہے اگر اے سواری انہوں دے دیتی جاندی تیرے واسطے سفر مشکلات دی اندر تبدیل ہو جاندہ تے تو کیوں نہیں اپنی صفائی اندر بولیا کہندہ سونے محبوب جی میں تساں دے کولو سنے آویں جیڑا تو ہاڑے تے درود پڑھ دے اللہ دے دکھانو دور کر دیں دے میرے تے بہت بڑا دھوکا گیا سی میرے تے پریشانی آ گئی سی میں تو آڑے تے درود پڑھنا شروع کیتا ہے میرے دکھنو مالک نے دور کر چھڑے آوے اس واسطے دوستو اپنی زندگی دا مشن بنا لو مشکلات پریشانی ہر انسان تے آ سکتی ہے ایتے قرآن نے واضح اعلان کر کے آکھے ہے امّن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض کتے قرآن نے آکھے ہے ایمسسک اللہ بزر فلا کاشف لہ الا ہو وَإِيَمْسَسْكَ بِخَيْرٍ فَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ اگر سونے دکھ تے پریشانی تے مصیبت آئے سونے محبوب تے درود پڑھ درود پڑھنا تیرا کام میں تیرے دکھانو دور کرنا آسمان والے خدا دا کام نے اے اللہ نے آقا علیہ السلام دی شان اور عظمت دا ذکر تے تذکرہ فرمایا ہے اور ذرا غور کرے آجے میرے پیغمبر علیہ السلام ہر لحاظ اندر اللہ کی میں نے اللہ نے قرآن اندر اس بات دا اعلان فرمایا اللہ فرمان دینے الم نشرح لک صدرک وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنْقَضَ ظَهْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اللہ فرماندے نے سونیا تیرے ذکر نو بڑا بلند کرانگا تیرے ذکر نو بڑیاں اونچیاں کر دیاں گا اللہ اکبر اللہ نے کس قدر ذکر بلند فرما چھڑے ہے اے اندر ورفعنا وعدہ کیتا رحمان نے اللہ نے اونچیاں کیتا ذکر سرکار دا ہویا نہ ہو سی رتبہ کسے انسان دا اللہ نے اونچیاں کیتا روما دے جہان اندر کٹ فرمایا سی روما دے جہان اندر کٹ فرمایا سی نبیاں دیاں روما کولوں وعدہ کروایا سی جدوں آ جائے محمد مٹھرا حکم سنایا سی پڑھ لینے کلمہ تساں احمد سچیار دا اللہ نے اونچیاں کیتا ذکر سرکار دا قبر دے اندر ذکر سونے دا ہوونا حشر دے ہاڑے سونے سفارشی ہوونا حوض دے جام سونے پر پہلاونا ہر کوئی ذکر کرسی اسی سرکار دا اللہ نے اونچیاں کیتا اس واسطے میں آخر تے دعوت دینا چاہواں گا دوستو تے ویرو جس محبوب دا ذکر بھی اللہ جس محبوب دی بات بھی اللہ جس محبوب دی ذات بھی اللہ پھر اپنے آپ نو اس طرح دا بنا لے اگر کھانا کھائیں تے سمداد نہ کھا کھانا تے کھانا ہی کھانا ہے اگر آقا دے طریقے دے مطابق کھائیں گا پیٹ بھی بھر لویں گا لیکن اللہ دے نبی دے طریقے دے مطابق کھانا کھام دے نال اللہ تینو ثواب عطا کرے گا اگر تو جوتے اتارنے جوتے تے اتارنے نے لیکن غور کریا کر میرے محبوب نے جوتے کس طرح اتارے نے دوستا تے ویرا اپنے جوتے اس طرح اتار جویں میرے محبوب اتارا کر دے جوتے تے اتار لیں گا لیکن آقا دے طریقے دے مطابق اتارم دے نال اللہ تینو ثواب بھی عطا کرے گا اگر تو جوتی پہننی تے ہے ہی جویں میرے پیغمبر پہلے سجا پاؤں پہن
دے اس امداد نال پہلے سجا پیر پا اپنے جتے بھی پا لویں گا لیکن آقا دے طریقے تے عمل کرم دے نال تینوں ثواب بھی مل جائے گا اپنا لباس پہننا دیکھ آقا دا طریقہ کیا ہے اگر سونے یا سونے دیکھ آقا دا طریقہ کیا ہے اگر بیدار ہونے دیکھ آقا دا طریقہ کیا ہے اگر مسجد اندر جاننے دیکھ آقا دا طریقہ کیا ہے مسجد اندر جا کے نماز ادا کرنے دیکھ مصطفیٰ دا طریقہ کیا ہے اگر نماز تو فارغ ہو کے بعد اندر ذکر و اذکار کرنے دیکھ مصطفیٰ دا طریقہ کیا ہے مسجد تو باہر نکلنے دیکھ مصطفیٰ دا طریقہ کیا ہے اگر کوئی دنیا تو جم دے اس تو کفن پہنانے دیکھ مصطفیٰ دا طریقہ کیا ہے اگر وہ دی میت اٹھا کے قبرستان اندر لے کے جانی ہے دیکھ مصطفیٰ دا طریقہ کیا ہے اگر قبر تیار کرنی ہے دیکھ مصطفیٰ دی سنت کیا ہے قبر اندر میت نو کس طرح اتارنا ہے دیکھ مصطفیٰ دا طریقہ کیا ہے قبر تے میٹی کتنی ڈالنی ہے دیکھ مصطفیٰ دا طریقہ کیا ہے قبر کس طرح دی تیار کرنی ہے دیکھ مصطفیٰ دا طریقہ کیا ہے اور جدو دنیا تو جانے اس تا جنازہ پڑھنے دیکھ مصطفیٰ دا طریقہ کیا ہے اگر اس نو غسل دینے دیکھ مصطفیٰ دا طریقہ کیا ہے اور سونیا اپنا دنیا دا کم ہوئے کاروبار دا کم ہوئے تجارتی کم ہوئے دین دا کم ہوئے جیڑا بھی کم کرنے آپ تے کرنا ہی کرنے اگر آقا دے نال پیار محبت دا اظہار کریں گا جی میں میرے مصطفیٰ نے کیتا اور سمداد نال کرتا جائیں گا اپنا کم بھی کریں گا نال اللہ ترجوز رسواب حاصل بھی کریں گا اے اعزاز اللہ نے تینوں منو بخشی ہے اس وجہ تو بخشی ہے کہ میرے محبوب دی ہر ادا آلے آپ دیاں اداواں نال پیار کرانگے اللہ دنیا آخرت چے عزت عطا کرنگے اللہ تو دعائے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے وما علینا